جھوٹھ گڑ تے سچ مرچاں، مطلب جھوٹی گل چنگی تے سچی گل کوڑی لگدی اے۔ کوئی ساڈیاں اوہ خوبیاں گنوانا جیہڑیاں ساڈے وچ نہ ہون تے اسیں خوش ہو جانے آں، پر ساڈیاں غلطیاں تے خامیاں دی گل کرے جیہڑیاں ساڈے وچ ہون تے اسیں ناراض ہو جانے آں۔ باجرا جیٹھی دا تے پتر پلیٹھی دا، مطلب پلیٹھی دے پتر نال بڑیاں آساں ہوندیاں نیں۔ جوان ہو کے پیو دا ہتھ وڈھان لگ پیندا اے۔ پلیٹھی دے پتر بارے ماپیاں دیاں آساں دسن واسطے ایہہ اکھان بولیا جاندا اے کہ باجرا جیٹھی دا، پتر پلیٹھی دا۔ باہر دی ثابت کولوں گھر دی ادھی چنگی، مطلب ایہہ کہ دور پردیس وچوں لبھن والی بہتی کمائی نالوں گھر بہہ کے تھوڑی مل جائے تے غنیمت ہوندی اے۔ ایہہ ٹھیک اے، پردیس جا کے بڑا کجھ کمایا جا سکدا اے، پر اوہ پردیس ہی ہوندا اے۔ اپنے گھر دے کول رہ کے تھوڑی کمائی مل جائے تے اوہ چنگی ہوندی اے۔ پنجابی بولی اے، مینوں پنڈاں دی لوڑ نہ کوئی، وے چھڈ دے توں نائٹ شفٹاں۔ بگانا گہنا پایا، ادھار روپ گوایا۔ مطلب غیر دی چیز ورتن نال وقار نہیں رہندا۔ بندہ اپنی شان بنان واسطے دوجے دی شے ورت لیندا اے، پر عزت وچ فرق آ جاندا اے۔ چول کھاویں سوٹھی دا تے پانی جائی اکھیں دا۔ مطلب سوٹھی مونجی دے چول دی تعریف اے۔ سوٹھی مونجی دا چول کھائیے تے اکھاں توں وگدا ہویا پانی بند ہو جاندا اے۔ سوٹھی چولاں دی اک قسم ہوندی اے۔ چھج بولے، چھاننی کیوں بولے، جیہنوں بتی چھیک۔ مطلب چنگے بندے نوں ای کسے برے نوں ٹوکنا پیندا اے۔ کوئی بندہ پاک صاف یا خوبیاں والا ہووے تے اوہنوں حق پہنچدا اے بئی اوہ کسے برے بندے اتے تنقید کرے، پر جیہڑا آپ چھٹیاں بھکھیا ہووے، اوہ کیویں دوجیاں اتے تنقید کرے؟ انھے کتے ہرناں پچھے، مطلب بے سمجھ تے مورکھ اوہناں کماں پچھے بھجدے نیں جنہاں نوں اوہ کدی وی نہیں کر سکدے۔ اوہناں لوکاں بارے ایہہ اکھان آکھیا جاندا اے جیہڑے بے ہنر ہون پر وڈیاں وڈیاں چیزاں دے پچھے دوڑدے رہون۔ انھے نوں کی چاہیدا اے؟ دو اکھاں۔ مطلب لوڑ والے دی لوڑ پوری ہو جاوے تے اوہنوں ہور کی چاہیدا اے؟ کسے لوڑ والے بندے دی فوراً ہی ضرورت پوری ہو جائے تے اوہدے واسطے ایہہ ہی وڈی وڈی گل ہوندی اے، فیر اوہنوں کسے شے دی طلب نہیں ہو سکدی۔ جلاہے دی مشکری ماں بھین نال، مطلب کمینہ تے بے عقل ماواں بھیناں نال مخول کرن توں نہیں ٹلدا۔ بے سمجھ تے مورکھ بندے ٹھٹھا مخول کردے ویلے اگلے بندے دا مقام مرتبہ وی نہیں ویکھدے، جو منہ وچ آوے اوہ بول دیندے نیں۔ جیہڑا گڑ دتیاں مرے، اوہنوں زہر دین دی کی لوڑ اے؟ مطلب جیہڑا چنگے سلوک نال ہی سدھا ہو جائے، اوہدے نال سختی کرن دی کیہڑی لوڑ اے؟ بعض ویلے کسے نوں کسے دے کم ول مائل کرنا ہووے تے اوہنوں سلوک پیار نال ہی مائل کر لیا جاندا اے۔ اوہدے اتے سختی کرن دی کوئی لوڑ نہیں ہوندی، کیونکہ سختی کرن نال غلط نتیجے نکلن دا وی امکان ہوندا اے۔ جیہو جہی روح، اوہو جہے فرشتے، مطلب جیویں دا ارادہ ہووے، اوویں دا پھل مل جاندا اے۔ جدوں کسے بندے نوں اوہدی اصل نیت مطابق نتیجہ مل جائے تے اس موقع اتے بولدے نیں۔ اونج وی کہندے نیں، جیسا منہ ویسی چپیڑ۔ چراغ گل پگ غیب، مطلب ایہہ کہ ذرا جہی غفلت نال نقصان ہو جاندا اے۔ اس موقع اتے ایہہ اکھان بولیا جاندا اے جدوں ایہہ دسنا ہوندا اے کہ ذرا جنی غافلی نال بندہ ڈھیر نقصان کر بہندا اے۔ چور نالوں پنڈ کاہلی۔ اصل بندے اودوں مددگار یا ساتھی زیادہ پھرتی وکھاندے نیں۔ جس بندے دے ذمے کم ہووے، اوہ تے اوہنوں نبھان واسطے ایڈا کاہلا ہووے، پر جس اس بندے دی مدد کرنی ہووے، اوہ ہی کاہلا پے جاوے تے اس موقع اتے کہیا جاندا اے کہ چور نالوں پنڈ کاہلی۔ حیلے رزق بہانے موت، مطلب محنت کرن نال ہی رزق کمایا جا سکدا اے، پر موت کسے وی بہانے آ سکدی اے۔ اس ویلے بولدے نیں جدوں ایہہ دسنا ہووے بئی کوئی مصیبت بغیر کسے سبب وی آ سکدی اے۔ خواجے دا گواہ ڈڈو، مطلب کوئی تگڑا بندہ اپنے کسے ماڑے چنگے کم وچ اپنے نالوں گھٹ حیثیت دے بندے نوں گواہ بنا لوے۔ ڈاڈھے تے تگڑے لوک اپنے چنگے مندے کماں وچ بعض ویلے کسے ماتڑ غریب بندے نوں گواہ بنا لیندے نیں، کیونکہ اوس نے تگڑے ول دی گل ای کرنی ہوندی اے۔ ایہجے موقعے اتے آکھیا جاندا اے کہ خواجے دا گواہ ڈڈو۔ داڑھی نالوں مچھاں وڈیاں، مطلب کسے اصل شے نالوں اوہدے نال تعلق رکھن والی شے دا۔ اوس ویلے ایہہ اکھان کہندے نیں جدوں ایہہ دسنا ہووے کہ کسے چھوٹی شے اتے وڈی نالوں ودھیر خرچ آوے۔ دائی کولوں ڈھڈ لکا نہیں ہوندا، مطلب کوئی گل ایہجی بندے کولوں کیویں لکائی جا سکدی اے جیہڑا پہلوں ای اوس توں بہت واقف ہووے۔ جیہڑا بندہ کسے شے بارے پہلاں ای بہت علم رکھدا ہووے، اوہدے کولوں اوس شے بارے کوئی وی معاملہ لکانا فضول جیہی کوشش ہوندی اے۔ ایہجے موقعے اتے آکھدے نیں، پنڈ بجھیا نہ، اچکے پہلاں ای۔ مطلب کوئی شے اجے بندی نہیں مکی تے اوہدے توں فائدہ لین والے پہلاں ای دوالے ہو گئے نیں۔ ایہجے موقعے اتے آکھدے نیں کہ جدوں کوئی منصوبہ اجے تیار وی نہ ہویا ہووے تے اوہدے توں فائدہ سمیٹن والیاں پہلاں ای آ کے چھاؤنیاں پا کے بہہ جان۔ پوے ککر، بنے پتر۔ ککر نال مطلب ایہہ اے کہ ککر نال ہر شے پگھرن نوں رہ جاندی اے۔ سخت پالے پین نال ہر طرح دیاں سبزیاں تے پھل وغیرہ ودھن پھلن توں رک جاندے نیں۔ پیٹ نہ پئیاں روٹیاں تے سبھے گلاں کھوٹیاں۔ مطلب بھکھ ہووے تے کجھ نہیں سجھدا۔ جس ویلے بندہ بھکھا ہووے تے اوہدے کولوں کوئی کم وی صحیح طریقے نال نہیں ہو سکدا۔ اوس ویلے ایہہ اکھان بولیا جاندا اے کہ پیٹ نہ پئیاں روٹیاں تے سبھے گلاں کھوٹیاں۔ جاوے لکھ پر رہے سکھ، مطلب پیسے نالوں عزت وڈی چیز ہوندی اے۔ جدوں عزت خطرے وچ ہووے تے اوس ویلے پیسے دی پرواہ نہیں کریدی۔ جس پنڈ نہیں جانا، اوہدا راہ کیہا پچھنا۔ مطلب جیہڑا کم نہیں کرنا، اوہدے بارے کجھ پچھنا فضول ہوندا اے۔ جدوں کوئی بندہ ایہجے کم بارے تفصیلاں پیا معلوم کرے جیہڑا اوہناں کرنا ای نہیں، تے اوس موقعے اتے کہندے نیں، جس پنڈ نہیں جانا، اوہدا راہ کیہا پچھنا۔ جنے منہ، اونیاں گلاں، مطلب کوئی گل جنی زیادہ مشہور ہو جاوے، اونا ای اوہدے وچ وادھا ہوندا لگیا جاندا اے۔ جس ویلے کوئی افواہ پھیلدی اے تے ہر بندہ اپنے کولوں کجھ نہ کجھ وادھا کردا لگاندا جاندا اے۔ اس طرح گل ہور دی ہور، ہور دی ہور ہو جاندی اے۔ ایہہ اج دے اکھان سن پنجابی دے۔ اگلی واری تہانوں ہور کجھ نویں اکھان پنجابی دے پیش کراں گے۔ میرے چینل تے اگر تسیں جڑے ہو تے تہانوں ایویں دیاں اکھان پنجابی دیاں، پنجابی دی شاعری، پنجابی دے شاعراں دیاں گلاں باتاں، پنجابی دیاں مزاحیہ نظماں تے تہانوں ہساندا کھڈاندا تے بڑا کجھ ہور ایس چینل توں تہانوں لبھے گا۔ ایہنوں سبسکرائب کر لوو۔ بہت شکریہ۔